الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. یہ آواز کتنی ہے؟ نہیں تھوڑی جی کھولو نا، موٹی آواز نہ کرے آج. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. آج دے دن میں تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا ہے اور اپنی نعمت میں تواڈے تے پوری کر دیتی ہے اور تواڈے واسطے میں پسند کیتا ہے تے دین اسلام نو کیتا ہے. معزز سامعین حضرات، دین دا معنی قانون، قانون بنان دا اختیار صرف اللہ نو ہے. ان الحکم الا للہ. اللہ نے اپنی مخلوق واسطے جیسے چاہے ویسے قانون بنائے. انہاں قوانین نو قرآن اور حدیث پاک دی صورت اندر اپنے آخر الزمان پیغمبر تے نازل فرما دیتے. پہلے جتنے بھی انبیاء آئے کسے نبی تے اے حکم نازل نہیں ہویا کہ تواڈے قوانین مکمل ہو گئے نے، دین مکمل ہو گیا ہے. نہیں، کیونکہ ہر نبی تو بعد نبی اور رسول دی آمد سی. اس واسطے کئی قوانین میں ترمیم ہونی سی، کئی قوانین نویں آنے سن. لیکن جدو آخر الزمان پیغمبر کی باری آئی، انہاں تو بعد کوئی نبی نہیں، کوئی رسول نہیں، کوئی شریعت نہیں. جتنے قیامت تک واسطے
قوانین دی ضرورت سی، اللہ نے وہ سارے مفصل یا اجمالی صورت اندر نازل فرما دیتے اور اپنے حبیب علیہ السلام نے فرمایا کہ ان قوانین دی وضاحت میری وحی دے نال لوکاں نو تساں کرنی۔ ہن شروع اندر میں اسلام دا ایک اصول بیان کر کے پھر اس بات پہ آواں گا۔ پہلے بھی کئی مرتبہ کئی مقامات پہ عرض کیتا ہے، ایک ہے عبادت، ایک ہے معاملہ۔ عبادت نو وضع اللہ کردا ہے، وضع کہندے نے کس چیز نو بنانا، وضع کردا ہے عبادت نو اللہ، اور او دے تے عمل کرن دا طریقہ دستے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہن عبادت دی اصل کی ہے، جڑ کی ہے؟ عبادت دی، عبادت دی اصل ہے حرمت۔ ساریاں عبادتاں حرام نے، صرف وہ عبادت جائز ہے جڑی اللہ تو دے نبی علیہ السلام تو ثابت ہوئے۔ اے تسی اصول قانون یاد رکھ لو، اسلام دا اصول ہے۔ عبادت تو ہے جڑی اللہ تے دے رسول تو ثابت ہوئے۔ جتھے عبادت دی گل آئے نا، اوتھے دلیل ثبوت دی منگی دیے، منع دی نہیں۔ مثلا مغرب دے یا جمعے دی گل کر لو، جمعے دے فرضاں دیاں 2 رکعتاں، میں ہن 2 دی بجائے 3 پڑھا دیاں، تسی کہو گے مولوی صاحب فرض تے جمعے دے 2 ہوندے نے، تساں 3 رکعتاں پڑھائیاں نے، میں کہاں مینوں منع وکھاؤ، شریعت چوں مینوں منع وکھاؤ کہ 3 نہیں پڑھانیاں۔ یہ میرا جواب یا میرا سوال عقل مندی تے مبنی نہیں، یہ جواب میرا بندہ ہی نہیں، کیونکہ عبادت جے 3 رکعتاں ثابت نے میں دلیل دیاں، تے جے نہیں ثابت میں پیچھے ہٹ جاں، اڑن واسطے میں بھولے لوکاں نوں کہاں منع وکھاؤ، پڑھیاں میں نے، دعویٰ میرا ہے، دلیل او دے، اصول تے وے جدا دعویٰ ہوئے دلیل او دے ذمہ ہوئی۔ یہ ہوندا ہے بھولے لوگاں نوں لاجواب کرن واسطے یہو جے لفظاں دا ہیر پھیر تے چکر دینا۔ ایتھے دنیا تے چکر دے لیں گے، اللہ دے دربار دے کسی دا چکر نہیں چلنا۔ قولوا قولا سدیدا، سیدھی گل کرو، صاف کرو، ستھری کرو، یہ ہے عبادت۔ تے معاملات اندر شریعت تانوں فری ہینڈ دیندی، وے جویں تواڈے برادریاں، تواڈے علاقہ، انہاں دا کلچر ہے، رواج ہے، او دے مطابق اپنے معاملے حل کرو۔ تے جیڑا معاملہ شریعت نو پسند نہ آئے گا، شریعت تانوں او دے تو روک دے۔ معاملات اندر ثبوت دی دلیل نہیں منگی، عبادات اندر ثبوت دی دلیل، معاملات اندر ثبوت دی دلیل نہیں منگی، کیونکہ معاملات یہ بھی اصل اباحت جائز، کہ ہر معاملہ جائز ہے، صرف وہ معاملہ حرام جدے تو شریعت روکے۔
تو لہذا معاملات اندر منع دی دلیل منگی دیے، ثبوت دی نہیں۔ مثلا کوئی بندہ کہے مولوی صاحب یا فلاں صاحب تسی بچے دی شادی کی برات لے کے چلے ہو تے ثابت کرو نبی پاک دیاں 11 شادیاں ہوئیاں، آپ دیاں بیٹیاں، آپ دے صحابہ، کسے ایک نے برات کھڑی ہے تے جو نہ نہیں کھڑی تے تسی کیوں کھڑ لگے ہو؟ برات عبادت نہیں، یہ معاملہ ہے بندیاں دے مابین، معاملہ ہوندا ہے جڑا بندیاں نال تعلق ہو، عبادت ہوندی ہے جدا اللہ نال تعلق ہو۔ یہ معاملہ ہے، ایتھے اسی ثبوت نہیں منگنا بھی نبی پاک تے صحابہ نے برات کھڑی ہے یا نہیں کھڑی، ایتھے کہنا ہے کیا شریعت نے منع کیتا ہے برات تو؟ جے تے کیتا ہے نا تے پھر برات حرام ہے، وہ دلیل دے دیو۔ جے نہیں نا شریعت منع نہیں کیتا تے پھر معاملات شریعت نے کیا تسی اپنے برادریاں علاقے دے رواجاں دے مطابق کرو جائز۔ ہاں برات اندر کوئی ٹول ٹمکا کرے، آتش بازی کرے، نچن ٹپن کرے، ہیر دربا کرے، وہ تو شریعت منع کر دی، وہ معاملہ ٹھیک نہیں۔ ہن میں تانوں شروع اصول سمجھایا ہے، اگے بھی میں جگہ جگہ سمجھانا، لوگوں نے اس اصول کی سمجھ نہیں آ رہی۔ کبھی تانوں اے اصول دی سمجھ آ جائے، کئی مسئلے تانوں اس اصول دی روشنی اندر طے کرنے حل کرنے آسان ہو جائے۔ عبادت دی واری آوے، عبادت دی واری آوے تے منع دی دلیل نہیں منگنی، ثبوت دی منگنی ہے۔ جے عبادت دی واری آئے، معاملات دی واری آئے تے منع دی منگنی ہے، ثبوت دی نہیں۔ لو ہن اے اصول یاد رکھنا، یہ روشنی اندر میں ہوں اج دے خطبہ جمعہ کچھ گزارشات کرن لگا۔ دین ہو گیا ہے مکمل، جڑا مکمل ہے او دا نام دین، تے جڑا یہ اندر وعدہ ودایا جائے، کوئی نواں کم کیتا جائے، اس دین اندر کوئی نواں کم کیتا جائے، وہ دین نہیں، او دا نام شریعت نے رکھے ہے بدعت۔ تے بدعت کی چیز ہے؟ چونکہ یہ ربیع الاول دا مہینہ ہے، یہ اندر ایک بدعت نو بڑے زور و شور نال ادا کیتا جاندا ہے، حتیٰ کہ ساری بدقسمتی ہر سال ہی بلکہ اس دفعہ حکومتی طور تے حکومتی سرپرستی اندر پورا عشرہ اس بدعت دا منایا گیا۔ تو آئیے عرض کراں، پاویں حکومت منائے پاویں غیر حکومت، جڑے اہل حق نے انہاں دی زبان نو ٹھپا نہیں دتا جا سکتا، کیونکہ سارے کو دلائل نے، زبان تلخ نہیں، گالیاں نہیں، دلائل نے۔ دلائل دی دنیا چ کہاں گے حکومت کرے یا غیر حکومت، جڑا غلط کام ہے وہ غلط ہے۔ سننا ذرا بدعت ہے کہ پہلا میں تانوں بدعت دے چند نقصان پیش کراں، پھر میں تانوں پہچان کراواں گا بدعت دی، پھر بدعت تے جو اعتراضات یا تعویلاں کیتیاں جاندیاں نے وہ پیش کر کے جواب دیاں گا، تاکہ تانوں یہ مسئلہ سمجھانا آسان ہو گیا۔ بدعت دے نقصان فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ طبرانی کبیر دے اندر فرمایا من مشى الى صاحب بدعت لیذکرہ فقد عان على غدم الاسلام
میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ کسے بیتی بندے کو چل کے جاندا تاکہ او دی تعظیم کرے، او دی حوصلہ افزائی کرے، نبی پاک علیہ السلام فرماندے نے اس بندے نے بیتی بندے دی مدد کیتی ہے دین نو ڈھان وچ۔ حدیث تو ثابت ہویا جڑا بندہ بدعت کردا ہے، دین وچ نواں کم کردا ہے، وہ دین نو گراندا ہے، دین نو ٹاندا ہے۔ کیویں گراندا ہے؟ اے ہن جھونا مونجیاں وڈیاں جا رہیاں نے، جدوں مونجیاں لائیاں سن یا اور کو فصل، چلو سی کیونکہ مونجی وڈی جا رہی ہے دی گل کر لینے ہاں، جدوں لابیاں لاب پٹی، لابیاں لاب لائی یعنی پنیری لائی چھونے دی، مونجی نے جڑاں پھڑیاں زمین چ، بوٹا قائم ہویا، ہن جڑ دے وچوں چاروں طرف چھوٹیاں چھوٹیاں اکھاں نکلنیاں نے، وہ دے چوں نویاں نالیاں نکل کے انہیں بننا ہے بوٹا۔ اے تو تسی جھٹکے لاؤ گے، گل سمجھ لو گے نا۔ پہلو اساں لائی ہے ایک نالی مونجی دی، ہن وہ دے چاروں طرف اسے جڑ چوں اللہ دی قدرت نہ نالیاں پھٹنیاں نے، تو 5 7 8 10 نالیاں دا بوٹا بننا ہے۔ اسے واسطے وقفے وقفے دلائی دیے، نالی نکلن لگی تے ادھر جلدی نال نالی دی جگہ تے نال ہی ڈیلا اگ پیا، نالی اوتھے رہ گئی کیونکہ جگہ ڈیلے مل لئی۔ پھر دوسرے پاسے نالی اگن لگی، جلدی نہ نڑو اگ پیا، نالی اوتھے رہ گئی۔ پھر تیسرے پاسے نالی اگن لگی، جلدی نہ سوانک اگ پیا، نالی اوتھے رہ گئی۔ چوتھے پاسے اگن لگی، کوئی اگ پئی، نالی اوتھے رہ گئی۔ ہن اے جڑیاں چونکہ اصل فصل کی ہے مونجی، اے جڑیاں بعد میں بوٹیاں اپنے آپ اگیاں، انہاں نے بوٹے دیاں نالیاں اگن دتیاں۔ آ جے گل ہن اے جڑا اپنے آپ بعد وچ اگیا ہے، ساڈے علاقے چ انہوں کہندے نے ندیم، ایک دین ہے ایک ندین ہے۔ دین اصل فصل جو بعد میں اپنے آپ اگے وہ ندین، نا دین میں دین نہیں۔ بعد علاقے چ انہوں گند کہندے نے، نام ویکھ لو کڈا سوہنا ہے، حالاں ہے بڑے سوہنے پٹھے نے، پر جدو فصل دے وچ اگن تے گند، وٹ بننے اگن تے پٹھے سوہنے بڑے پیارے لگتے ہیں، تے جدو اگن فصل دے وچ پھر ایڈے برے لگتے ہیں۔ نام اساں کی رکھے ہے؟ گند۔ بس اے تو لفظ نوٹ کر دیا جانا ہے۔ ایک دین ہے خالص جڑا اللہ نے نازل کیتا ہے، جڑیاں وہ دے چیزاں اپنے آپ اگن، پاویں وہ ویکھن وے ستھرے باسمتی دے چاول پکے نے، پاویں پھر بکرے دا گوشت پے ہے، پاویں وہ بھی اندر بڑے بڑے مسالے اچھے، خوشبو بھی ذائقہ بھی، پر ہے گند۔ کیونکہ دین دے وچ اپنے آپ اگے ہے گند، ویکھن وے بڑے سونے، اگر دین دے وچ نواں کم نہیں، ویسے کھانے دے طور تے پکے نے، پھر وہی چاول بڑے ذائقے دار تے بڑے مناسب تے اچھا نام، پھر یہ طعام کریم، رزق کریم، پھر اچھا نام۔ جب وہی چیزاں دین وچ نویاں بنن، پھر کی ہے گند۔ شریعت نے دا نام رکھے بدعت۔ جو ہن میں عرض کر لگا کہ دین نو ٹاندی کیویں بدعت، جس طرح وہ نالیاں اس ڈیلے نے
کوئی نے سواک نے منجی دیاں نالیاں اگن نہیں دتیاں، بوٹا بنن نہیں دتا۔ ہن دسو وہ جڑیاں بوٹیاں آپ نے آپ اگیاں انہاں فصل نو ٹھایا کہ نہیں؟ فصل دا نقصان کیتا کہ نہیں؟ بے عینی ہی، کیونکہ اگر بوٹیاں نہ اگدیاں وہ جگہ نالیاں اگنیاں سن، بوٹا بن جانا سی۔ بے عینی ہی جدو دین اندر بدعت آندی ہے وہ سنت نو پیچھے ہٹا دیندی ہے، سنت دی جگہ بدعت من لیندی ہے، تے جدو بدعت من لوے سنت ٹہ جاندی ہے۔ اے اللہ دے رسول دی حدیث کا ترجمہ ہے کہ بدعت دین نو ٹھاندی ہے۔ بدعت میں ایک مثال اور دے دینا، مثلا میں پائی یہ دکان، میں تمہیں لگا رغبت دوان پراؤ دودھ پیا کرو، دودھ دے بڑے فائدے جے، دودھ ہڈیاں مضبوط کرتا ہے، دودھ پٹھے مضبوط کرتا ہے، دودھ میں وٹامن بڑے نے، رنگ نتارد ہے، خشکیاں دور کرتا دودھ منیا نے۔ تو کہ اچھا بڑے فائدے نے دودھ دے، دودھ پینا چاہیے بھائی۔ ڈاکٹر صاحب نے، حکیم صاحب نے، مولوی صاحب نے، دکاندار صاحب نے دودھ دے بڑے فائدے بیان کیتے۔ ہن تسی آگے میری دکان تے لو جی دودھ دے بڑے فائدے بیان کیتے نے، تے سانو دودھ دیو، پیسے لو، دودھ دیو پیاں۔ میں کڈیا فریج چوں دودھ دا ڈبا، جڑا دودھ نہیں ہوندا دودھ نما، دودھ نہیں دودھ نما، پانی پایا، کھاد پائی، بالسفا پاؤڈر پایا وغیرہ وغیرہ، انہوں رڑکیا، دودھ ورگا سفید ہو گیا، سینٹ پایا، خوشبو دودھ دی آ گئی، سنگنا دودھ تو زیادہ، شکل بھی ہوئی ہے، ذائقہ بھی دودھ ہے، سال پورا پیندے رہے۔ مولوی صاحب سال ہو گیا تہاڈے کول لے کے دودھ پیندے ہاں، پٹھے بھی دکھن ڈے نے، ہڈیاں بھی دکھدیاں نے، تسی کہندے سو دودھ دے بڑے فائدے نے۔ ہن میں ہولی جی ایک بندے نو کہنا دکھن کیوں نہ، میں انہوں نے ایک نمبر دیتا ہی نہیں، شان بیان کیتی ہے ایک نمبر دی، دیتا ہے 2 نمبر۔ جدو 2 نمبر دودھ اصل دی جگہ ملی، اصل دودھ رہ گیا پیچھے، 2 نمبر آ گیا اگے، دسو لوکاں دا نقصان ہویا کہ نہ؟ ہن شکل ہی کوئی ہے۔ اصلی درود بڑی فضیلت بیان کرنے ہیں، جیڑا نبی پاک تے ایک مرتبہ درود پڑھے اللہ 10 رحمت نازل کردا ہے۔ جنہ درود زیادہ پڑھو گے نبی پاک دی شفاعت ملے گی، درود زیادہ پڑھو گے غم دور ہون گے، مصیبتاں ٹلن گیاں۔ تساں کیا مولوی صاحب بڑا فائدہ درود دا، لیاؤ گے درود پڑھیے۔ ہن درود فضیلت بیان کیتی میں درود اصلی دی، جدوں تہاڈا ذہن بن گیا، ذہن سادی تڑی ہو گئی، پڑھن نوں تسی تیار ہو گئے، میں تمہیں پھڑا دیتا درود لکھی، درود ماہی، درود تاج، درود ہزاری، درود فلاں فلاں، درود خضری، درود فلاں فلاں۔ تساں ویکھیا کہ دودھ دا تے نقلی دودھ دا اصلی دا رنگ بھی ایکو جہا، ذائقہ بھی، لیکن وچ غذائیت نہیں ملی، رنگ بھی وہی ہے، ذائقہ بھی وہی ہے، سال پی چھڈیا، طاقت نہیں ملی، کتھوں ملے آئی 2 نمبر ہے۔ اصلی درود دے بھی لفظ عربی دے نے، نقلی دے بھی عربی دے نے، شکل ایکو جہی ہے، لفظ ایکو جہے، زیراں زبراں ایکو جہیاں، خوشبو بھی ایکو جہی آ رہی ہے، رنگ بھی ایکو جہا ہے، لیکن پڑھدیاں زندگی لنگ گئی،
قیامت آ گئی، قیامت آ گئی۔ اللہ نے کیا ایسے لوگ ہو پڑھ پڑھ کے عمل کر کر کے تھکے ہو، پر سنے عملہ جہنم اندر۔ یا اللہ پڑھ دے رہے ہو، فرمایا پڑھ دے رہے ہو 2 نمبر، فضیلت انہوں دسی گئی 1 نمبر دی، پڑھایا گیا 2 نمبر، مولویوں دا بنایا، مخلوق دا بنایا۔ ہوں جدو مخلوق دا بنایا درود آ گیا، اصلی درود پیچھا رہ گیا، اصلی لوکاں پڑھنا ہی چھڑ دیتا، اصلی لوکاں پڑھنا ہی چھڑ دیتا۔ 2 نمبر بمشکل اصلی کتھے پڑھیا؟ جتھے چارہ نہیں چلیا نماز وچ بمشکل، تے نماز تو علاوہ، نماز تو علاوہ تفسیر نعیمی جلد نمبر 16 صفحہ 110 پڑھیا جی، مفتی اقتدار احمد نعیمی انہاں واضح کیا ہے درود ابراہیمی نماز میں پڑھنا جائز ہے، لیکن نماز تو علاوہ پڑھنا ناجائز اور گناہ ہے۔ جڑا نبی پاک دسے ہے درود او گناہ تے کہندے نے ایدی جگہ تے درود تاج پڑھو، درود فلانا پڑھو، درود فلاں پڑھو۔ شان فضیلت اصلی دی دے دیتا نقلی، ہن نقلی نے جگہ منی، بدعتی الفاظ نے جگہ ملی تے سنت ٹہ گئی۔ آج کہ بدعت دین نو ٹاندی ہے، اجے بھی تسی نہ سمجھو تو پھر اللہ تمہیں سمجھائے۔ میں مثالاں دے دے کے اللہ دی سنت دے مطابق تلک الامثال نضربها للناس لعلهم يتفکرون، مثالاں دے دے کے تم گل سمجھا رہے ہیں۔ مثال دے کے گل سمجھانی اللہ کے رسول علیہ السلام دی سنت ہے۔ تو آئیے عرض کر رہے ہیں حضرات نے عرض کیتا سب تو پہلا تے بدعت دا نقصان ہے کہ بدعت دین نو ٹاندی ہے، بتی بندہ دین نو گھیراندا ہے۔ ہن میں مکان بناواں، تسی مکان بناؤ، میرے تے تواڈے مکان نو کوئی بندہ کے گھرائے، سانوں اے بندہ کنا برا لگے گا۔ جڑا میرے تے تواڈے مکان نو گھرائے سارے دل میں کنی نفرت ہوئے گی، تے جڑا اللہ دے دین نو گرائے اللہ نے بندہ چنگا لگے گا۔ حضرات ان بات توجہ فرما دے گا جے دین نو نہیں گرانا، دین دے اندر کو نواں کام نہیں کرنا۔ میرے پیغمبر دی حدیث صحیح مسلم دی سنیا دے، سونے پیغمبر اسلام فرماندے نے، فرمایا جڑا بندہ مدینہ پاک دے اندر، ہن دسو اس تو افضل کیڑی جگہ جے سوائے مکہ مکرمہ تو؟ مکہ مکرمہ تو بعد پوری دنیا تو افضل شہر کیڑا؟ مدینہ منورہ، ماشاءاللہ۔ ہن ایڈی افضل تے اعلیٰ جگہ فرمایا جڑا اوتھے بھی بدعت کرے گا، میرے پیغمبر فرماندے نے جڑا اوتھے دین اندر نواں کو کم کرے گا، بدعت کرے گا، فرمایا او دے فرض بھی قبول نہیں، او دے نفل بھی قبول نہیں، او دے تے اللہ دی لعنت تے فرشتیاں دی لعنت تے سارے لوکاں دی لعنت۔ حضرات غور کریا جے بیتی بندہ کنا اللہ پاک نو ناپسند تے صحابہ نو کنا برا لگدا سی۔ سن نبی داؤد دے وچ آندا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ، انہاں نو ایک بندے نے کسے بندے سلام بھیجیا، عبداللہ بن عمر فرماندے نے مینوں پتہ چلیا او بندہ دین میں نویں کم کردا ہے، لہذا اس بیٹی نو میری طرف سلام دا جواب نہ دینی۔ صحابہ بیٹی تو اینی نفرت کر دے، بیٹی بندے دا سلام قبول نہ کرتے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ ترمذی دی روایت، سفر تے جا رہے نے تے نال انہاں دا غلام
حضرت نافع نے تے حضرت مجاہد انہاں دے نال تے رستے دے اندر اذان ہو گئی، کہندے نے چلو چل کے نماز پڑھیے۔ مسجد دے اندر آئے نے تے جڑا مؤذن مسجد دا امام ہے اذان کہن تو بعد پھر لوکاں نوں دعائی پیا دیندا الصلاۃ الصلاۃ، او لوگو آجو نماز پڑھ لو، آجو نماز پڑھ لو۔ اذان دا من ہوندا ندا پکارنا، ایک اذان نبی پاک دی سنت نے پہلی کہی تے دوسری ندا اپنی طرف دین و نما کم۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے مجاہد چل مسجد دے وچوں نکل، اے بندہ بتی ہے، میں بتی بندے دی مسجد میں اندر نماز ہی نہیں پڑھنی۔ اتنی نفرت بتیاں تو صحابہ کرام تو۔ حضرات میرے دوستو تے ویرو اجمانی کلمہ پڑھنے والا، تسی بھی سارے کلمہ پڑھنے والے ہو، آج اپنا جمعے دے اندر سیر بنا کے اٹھے آجے جویں اللہ پاک نو بدت و نفرت بتی تو نفرت، جویں سونے پیغمبر نو بدت و نفرت بتی تو نفرت، جویں صحابہ نو بدت و نفرت تے بتی تو نفرت، اسی طرح اساں بھی بدت و نفرت کرنی ہے۔ کسے بدت نو اساں کوئی بھی بدت آپ خود کرنی نہیں ہے۔ جیڑا بندہ بدت کرے گا تے بدت دے اندر او دا کوئی تامن نہیں کرنا، او دی حوصلہ فضائی نہیں کرنی۔ اے ذہن بنا کے اٹھنا ہے تساں انشاءاللہ۔ میں تواڈے سامنے دلائل پیش کیتا، ہاں اے تہاڈا حق ہے، مینوں حوالہ پوچھو میں پیش کراں گا، اے تہاڈا حق ہے، لیکن انکار اور بے پرواہی تے اگنور کرنا حدیث رسول نو ایک کسی مسلمان دے واسطے جائز نہیں۔ حضرات ان سب تو پہلے میں عرض کر دیتا ہے کہ بتی تو کنی نفرت اللہ نو، نفرت سونے پیغمبر نو، صحابہ کرام نو بت تو نفرت ہے۔ کیوں نفرت؟ اس بات میں دس دیتا کہ جڑا میرے تے تواڈے مکان نو ٹائے سانو او دے تو نفرت تے جڑا اللہ دے دین نو ٹائے اللہ نو او دے تو نفرت، صحابہ نو نفرت، مینوں تانوں کیوں نہیں نفرت؟ سانو بھی بدت تو نفرت کرنی چاہیے، کیوں کہ بدت اللہ دا دین گراندی تے ٹاندی ہے۔ حضرات آئیے مر کراں بدت کی ہے، یہ دی تانوں پہچان کرا دیواں۔ میرے پیغمبر فرماندے نے ان خیر الحدیث کتاب اللہ و خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ نبی پاک فرماندے نے ساریاں کلامات تو بہتر اللہ دی کلام، سارے طریقیاں تو بہتر میرے محمد دا طریقہ۔ اے نبی پاک فرماندے نے شر الامور محدثاتها، دین دے اندر جو نواں کام ہے او شر، شرارت، لڑائی دا مڈ، دین اندر نواں کام شر۔ اے شر لفظ تے ساڈی بولی چ بولیا جاندا ہے، اور فلانا بندہ اور کیوں شر پھیلا رہے ہیں، کیوں شرارتاں کر رہے ہیں؟ تے شرارت جڑا سیاںا بندہ کرے او دا کی مطلب ہوندا؟ بچہ تے چلو عقل دا کچا او دی گل وکھری، جڑا سیاںا بندہ شرارت کرے او دا کی مقصد ہوندا ہے؟ لڑائی پوے لوگاں چ، فتنہ اٹھے، شرارت کردا ہے۔ حضرات ان بات پہ توجہ فرماندے دا جے شرارت کردا شرارت، میرے پیغمبر فرماندے نے دین دے اندر جڑا نواں کام ہے شرارت ہے۔ پتہ چلیا کہ ملک دے اندر جنیاں لڑائیاں نے دین اندر نویں کماں تو نے، میں نہیں کہندا نبی پاک نے فرمایا ہے شر الامور محدثاتها، اگے اللہ دے سونے پیغمبر فرماندے نے وکل محدثۃ بدعہ،
فرمایا دین اندر ہر نواں کم بدعت ہے، وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ، فرمایا ہر بدعت گمراہی ہے، وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ، ہر گمراہی دا ٹھکانہ دوزخ ہے۔ یعنی میرے پیغمبر دے فرمان دا مقصد مفہوم میں عرض کراں کہ جیڑا بندہ دین اندر نویں کم کردا ہے او دے عمل ضائع برباد ہو کے تے سیدھا دوزخ دا بالن بن جاندا ہے۔ کیڑا بندہ جیڑا دین دے اندر نویں کم کردا ہے، دین دے اندر نویں کم کردا ہے، بہتر ہر بہتر تھی بہتر راہ محمد والا، مندہ ہر مند تھی مندہ بدعت والا چالا، بدعت او جو بعد نبی دے نوی بناوٹ آئی، ہر کم نواں ہے بدعت، ہر بدعت گمراہی، جس نے بدعت دا کم پھڑیا بچ گمراہی وڑیا، بچ گمراہی جو بھی بڑھیا دوزخ اندر سڑیا۔ یعنی میں دسیا کہ سونے پیغمبر نے بدعت دی پہچان کرائی کہ دین دے اندر نواں کم کرنا۔ کیڑا نواں؟ فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، یہ جڑا بندہ ساڈے دین دے اندر کوئی ایسا نواں کم کردا ہے جڑا پہلا تو ثابت نہیں، او مردود ہے، او بدعت ہے۔ بدعت دی پہچان کی ہے میرے پراؤ سنو، بدعت دی پہچان جیڑا کم نبی پاک دے دین اندر ایسا نواں کم جڑا پہلا تو ثابت نہیں، پہلا تو مراد قرآن تو حدیث تو ثابت نہیں، صحابہ تو نواں کم او ہے بدعت، او ہے بدعت۔ ہوں ذرا میں عرض کراں کہ کئی میرے پرا مس گارڈ کرن والے لوکاں نوں طویلاں کر کر کے تے لوکاں نوں ہیلے کر کر کے تے لوکاں نوں پہ پھسلاندے نے۔ دیکھو جی جو نواں کم بدعت تے اسی بدعت کرنے آ، پھر اے بھی تے بدعت کردے نے۔ نبی پاک نے لاؤڈ سپیکر اندر کبھی تقریر نہیں کیتی، لاؤڈ سپیکر دے کردے نے، اے بھی تے نواں کم ہے۔ نبی پاک کاراں بساں تے نہیں بیٹھے، اے نواں کم کردے نے، بیندے نے۔ نبی پاک دے زمانے دے اندر مسجد دا محراب کوئی نہیں سی، انہاں محراب بنایا، اے بھی نواں کم ہے۔ نبی پاک دے زمانے دے مسجد دا مینار نہیں سی، انہاں مینار بنایا، اے بھی نواں کم ہے۔ نبی پاک دے زمانے دے اندر قرآن پاک دیاں سیراں تے زبراں دیاں لگیاں، اے بھی نواں کم ہے۔ بیت اللہ دا غلاف نہیں سی، اے بھی نواں کم ہے۔ بیت اللہ دے غلاف تے آتاں لکھدے نے، اے بھی نواں کم ہے۔ حضرات ساریاں کینے طویلاں نے لوکاں نوں پھسلان دے واسطے، حالانکہ بدعت دی پہچان کی ہے۔ میرے پیغمبر ارشاد فرماندے نے ایسا دین وے نواں کم جڑا پہلا تو ثابت نہیں، پہلا تو ثابت نہیں۔ ایک اور حدیث بھی پیش کی جاندی ہے صحیح مسلم دی، دیکھو جی نبی پاک نے فرمایا من سن فی الاسلام سنتا حسنہ، جیڑا بندہ اسلام دے اندر کو اچھا طریقہ جاری کردا ہے، فرمایا او دے تے جننے لوکی عمل کرنگے انہاں ساریاں دے برابر اے طریقہ جاری کرنے والے نو ثواب ملے گا۔ اے حدیث صحیح مسلم دی، بالکل حدیث صحیح، لیکن یہ مفہوم غلط بیان کیتا جاتا ہے۔ جی دیکھو نبی پاک نے فرمایا جڑا دین اندر کوئی نواں طریقہ، کوئی طریقہ نواں نہیں، کوئی طریقہ جاری کرے، نویں دا لفظ اپنے کولوں شامل کر دینا، اتنے نویں دا لفظ نہیں، اتنے سنتاً کوئی اچھا طریقہ جاری کرے۔ ہن اچھا طریقہ کیڑا ہے؟
دیکھو جی جو نبی پاک نے کہہ دیتا کہ جیڑا بندہ اسلام دے اندر کوئی اچھا طریقہ جاری کرے، لہذا سی اچھا طریقہ جاری کیتا ہے، جدوں کو فوت ہو جاندا ہے او دے دوسرے یا تیسرے دن کلاں دے لوکاں نوں اکٹھے کرنے آ لوکی آیت کریمہ پڑھدے نے کھجوراں دیاں گٹکاں دے بڑا اچھا کام ہے، لوکی کنکریاں تے فلانی صورت پڑھدے نے بڑا اچھا کام ہے، پھر بعد اندر لوکاں نوں پھل کھلانے اچھا کام ہے، پھر دعا کر دیتی جاندی ہے بخشت دی اچھا کام ہے، اسی دسویں دا ختم دے لانے لوکاں نوں کھانا پیش کرنے میت دے واسطے دعا دی اچھا کام ہے، اسی 40ویں دا ختم دے لانے او دے تے قرآن پڑھ کے تے بخشے جاندے نے میت دی روح نوں اچھا کام ہے۔ لو جی یہ کیڑا برا کام ہے، اسی جشن میلاد منانے نبی پاک دی خوشی منانے کیڑا برا کام ہے اچھا کام ہے۔ حضرات ساریاں پھر چیزاں نوں اس حدیث دی روشنی اندر یاد کیتا جاندا ہے، من سنہ فی الاسلام سنتن حسنہ، جیڑا بندہ اسلام دے اندر کوئی اچھا طریقہ جاری کرے، بھئی ایتھے صرف یہ نہیں لفظ نویں دا کوئی نہیں دے، نویں دا دھوکھا دیندے لوکاں، نواں لفظ ایتھے کوئی نہیں عربی دا، ایتھے لفظ سنہ من اپنا سنتن حسنہ، اچھا طریقہ اچھی سنت۔ ہن میں پوچھاں گا کہ سنت کی بھی تساں اختیار کرنی ہے، سنتن حسنہ، میری سنت بہتر ہے کہ نبی پاک دی؟ آواز آنی چاہیے، میرے اپنا اج دے مفتی دی سنت بہتر ہے کہ نبی پاک دی؟ ماشاءاللہ۔ من سنہ فی الاسلام سنتن حسنہ، سنہ سنت سنت لفظ ساڈی بولی چاں بولیا جاتا ہے، اور جدو سنت آوے لفظ ہر کلمہ کو نوں پتہ ہے کہ سنت تو ہوندی ہے جو نبی پاک علیہ السلام دی تعلیم ہوے، ہن یہ ترجمہ کر کے اگوں بھلیکھا پایا جاتا ہے۔ اچھا ہن تساں خود بھی کہتا ہے کہ سارے دیاں سنتاں نالوں بہتر سنت اللہ دے نبی دی، تساں کہتا ہے نا، میں حدیث بھی پڑھ دینا اگے پڑھی دی، فرمایا خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سارے طریقے تو بہتر طریقہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دائے۔ میرے دوستوں تے ویراں ذرا بات تے توجہ فرما دے دایا دے، میرے پیغمبر دا نبی پاک نے فرما دیتا ہے سارے طریقے تو بہتر طریقہ نبی پاک دا۔ ایک پاسے مفتی طریقہ، مفتی نے طریقہ نواں کڈیا کیڑا کلاں دے ختم دا 10ویں دا 40ویں دا، یہ طریقہ نہیں بہتر میرے پیغمبر دا طریقہ بہتر ہے۔ ایک پاسے مولوی نے طریقہ کو نواں کڈیا جشن میلاد دا، حضرات مولوی دا طریقہ بہتر نہیں نبی پاک دا طریقہ بہتر ہے۔ ہاں جڑا آ گل آئی ہے کہ اسلام دے اندر طریقے نو جاری کرنا، حضرات تو کیڑا طریقہ جاری کرنا نبی پاک دے طریقوں دے وچوں اگر کوئی طریقہ کسی علاقے اندر رہ گیا ہو، مثلا نبی پاک علیہ السلام نے 3 راتاں تراویح پڑھائی جماعت نال، حدیث تو سنتے رہندے علماء کرام، قیام رمضان کرایا 3 راتاں، پھر آپ نے فرمایا مینوں خطرہ پیدا ہو گیا ہے، مینوں ڈر ہے کتے نماز دی جماعت تواڈے تے فرض نہ ہو جائے۔ آپ نے امت تے شفقت کر دیا ہویا فرضیت دے ڈر تو تراویح دی جماعت چھڑ دیتی، کیوں جی اس طرح سنیا نا تساں، تراویح دی جماعت منع نہیں کیتی، منع نہیں کیتی، چھڑ دیتی۔ حضرت نبی پاک نے پھر پوری زندگی تراویح دی جماعت نہیں کرائی۔ حضرت ابو بکر دا دور خلافت گزریا، حضرت عمر دا زمانہ آیا، حضرت عمر فرماندے نے لوگوں ہن وہی نہیں اتر دی فرضیت دا خطرہ ٹل گیا ہے، لہذا اسی اس طرح کرنا، اسی ہن جماعت نہ تراویح پڑھنیاں کرنیاں نہیں کیونکہ کلیاں نو جماعت نہ ثواب زیادہ ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ہمارا عمر
بن الخطاب رضی اللہ تعالی عنہ ابی بن کعب وتمیم الداریہ ان یقوما للناس 11 رکعہ. حضرت عمر نے ابی بن کعب تے تمیم داری نو آرڈر دیتا کہ لوکاں نو جماعت دے نال 11 رکعتاں پڑھایا کرن. 8 تراویح 3 وتر 11 رکعتاں. موتا امام مالک ابن ابی شیبہ دونوں دے اندر 11 دے لفظ موجود نے. ہوں جڑی میں بات کرنا چاہنا ہوتے توجہ فرماندے نال حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے حضرت عمر بن خطاب نے نبی پاک دے چھڈے ہوئے طریقے نو نویں سرے جاری کر دیتا. ہن آج من سن فی الاسلام سنتا حسنا نبی پاک دا طریقہ اچھا ہے انہاں دا طریقہ جاری کر دیتا. ہن قیامت تک جن لوکی جماعت نہ تراویاں پڑھن گے انہاں دا ثواب گھٹے گا نہیں. انہاں ساریاں دے برابر ثواب اللہ عمر دے اکاؤنٹ میں جمع کردا جائے گا. آج حدیث کا مطلب جیڑا دین اندر کو اچھا طریقہ مثلا کسی علاقے اندر داڑھی والا 1-2 ہے. کوئی بندہ کوشش کرتا ہے کہندا یار میں داڑھی منانا میں رکھنا میرے ویکھو ویکھیا میرا دوستوں نے بھی رکھ لینی ہے انہیں بھی رکھ لینی ہے انہیں بھی رکھ لینی ہے نالے داڑھی رکھدا ہے نالے رکھاندا ہے. آج من سن فی الاسلام سنتا حسنا یعنی نبی پاک دے کوئی ایسا طریقہ جڑا کسی علاقے میں رہ گیا ہوئے لوگ تے عمل نہ کرتے ہون انہوں جڑا جاری کرے گا انہوں اللہ سارے عمل کرنے والے دے برابر ثواب عطا کرے گا. لیکن اتھے دا معنی غلط کیتا جاندہ ہے. جی نبی پاک نے فرماتا من سن فی الاسلام سنتا حسنا اسی دے واسطے اچھا طریقہ کر لیا کلاں دا 40ویں دا 10ویں دا نہیں. میرے بھائی ایک قوم نہ دھوکھا ہے گل کھڑی کرو. حضرات ان بات توجہ فرماندے جاندے اے تے میں بات عرض کر دیتی ہے جڑا لوکاں نوں مسگاڑ کیتا جاندا ہے. ہن میں تواڈے سامنے دوسری بات عرض کراں. دیکھو جی جے اسی نواں کام کرنے آ تے اے بھی نواں کام کردے نے. نبی پاک نے لاؤڈ سپیکر اندر تقریر نہیں کیتی اے لاؤڈ سپیکر وچ جمعے پڑھاندے تقریراں کردے نے نواں کام ہے. میں کئی مرتبہ مثالاں دے کے گل سمجھایا کرنا. منجی دی گل ہو رہی سی منجی دی پنیری تساں لا دیتی ہے بوٹا بن لیا ہن او دے تو بعد او دے اندر بوٹیاں اگ پیاں نے ڈیلا اگ پیا نڑو اگ پیا کہاں اگ پیا ہے اسی طرح کوئی اگ پئی ہے اس طرح سواک ہو گیا ہے. اور زمیندار بندہ جڑا ویکھدا کہندا اے بوٹیاں میری فصل نو برباد کرن گیا اونے مزدور بندے بلائے تے کہندا دیہاڑی دیاں گا پوری آ میری فصل دے وچوں سارا گند باہر کڈ دے. مزدور لگے رہے انہاں پھڑ پھڑ کے جڑاں تو ڈیلا پٹیا نڑو پٹیا کوئی پٹی پٹ دے باہر آ گئے وٹ بننے تے آ گئے فصل صاف ہو گئی. ہن وٹ بننے تے بھی ڈیلا ہو گیا کہا ہو گیا نڑو ہو گیا. ہن لگے کئی نہ کھوترن چونکہ ہتھاں نہ پٹیا نہیں جا رہا. زمیندار دا دھیان پیا کہ بھائی یہ کر رہے ہو جی تسی آپ خود کیا نڑو پٹو او بھائی میں تانوں کیا ہے فصل دے وچوں پٹو. جدو فصل دے وچے بوٹیاں اگن گیاں فصل کرن گیاں برباد فصل نو دین گیاں نقصان فصل نو کرن گیاں کمزور. جدو ایہو بوٹیاں باہر وٹ تے اگن گیاں پھر دین گیاں فائدہ وڈیاں ہون گیاں وڑ کے مال دے منہ پہن گیا بہترین بن گئے پٹھے. حضرات جدو دین دے اندر کو نواں کام ہے وہ دیندا نقصان جدو دین تو باہر دنیا داری کو نواں کام میں پھر دیندا ہے فائدہ. سپیکر دین دے وچ نہیں دین تو باہر ہے. بدعت ہوے جو دین دے اندر نواں کام کیتا جائے. سپیکر دین وچ نہیں اگر دین چ ہوندا
پھر سپیکر تو بغیر کسی بھی تقریر تے جمعہ قبول ہی نہ ہوتی۔ اس واسطے میرے دوستا تے ویرا سپیکر کیے باہر وٹ بننے تے نڑو، وٹ بننے تے ڈیلا تے نڑو، سپیکر وٹ بننے تے ڈیلا تے نڑو، اے فصل دے اندر نہیں، اے دین دے اندر نہیں، دین تو باہر۔ دوسرا مسئلہ گیا محراب دا، اے محراب جڑا دین میں نواں کام نہیں، کیونکہ اللہ پاک دے نبی زکریا علیہ السلام بڈھے وارے اللہ تو پتر پہ منگتے نے، اللہ پاک نے فرشتیاں نو کلیا، فرمایا فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ اللہ پاک ارشاد فرماندے نے حضرت زکریا محراب دے اندر نماز تے پڑھدے نے تے فرشتیاں نے جا کے بیٹے دی بشارت دے دتی ہے۔ حضرات محراب تے اللہ دے قرآن دے وچوں ثابت تے بدعت کی ہے، من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ بدعت ہوے جو ایسا نواں کام کیتا جائے جڑا پہلا یعنی قرآن تے حدیث تو ثابت نہیں ہے، محراب تے اللہ دے قرآن دے وچوں ثابت ہو گیا۔ پھر حضرت عمر بن خطاب رضی اللہ دا زمانہ آیا، انہاں دے دور دے اندر انہاں نے گورنمنٹی طور تے مسجداں بنوائیاں، مسجداں دے انہاں نے محراب بنوائے۔ اے دیوار آئی، اے دیوار آئی، اس دیوار نو تھوڑا جا اگوں آ کے رخ ایسا سامنے کر دیتا ہے، اے دیوار، یا اے کہہ لو جدھر خطیب نے کھڑا ہونا ہوں نا تھوڑا جا رخ ایتھے آ گیا، ہن خطیب دا چہرہ لوگوں نظر آ رہے ہیں، اے آواز اے دیوار نہ ٹکرا رہی ہے، ٹکران تو بعد اے گھمی آواز واپس گئی، اس محراب دے نال پھر اگے نال چھوٹی محرابی بنائی جاندی سی حضرت عمر دے زمانے چ، او محرابی اے آواز او دے جا کے گھمدی، گھمن تو بعد پھر واپس آندی، اس وقت لاؤڈ سپیکر دا او محراب تے محرابیاں کم دیندیاں۔ اج بھی تسی دیکھ لو، آپ ساؤنڈ والا بھائی بیٹھے ہیں، پوچھو آ سپیکر کڈو ڈبے تو باہر، آواز چیک کر لیا جی تے ڈبے دے وچ چیک کر لو، جدو آواز گھمدی ہے آواز ودی ہے، اور میں کہنا گھڑے دے منہ تے سپیکر رکھو، جدو گھم کے کوئی اپنا ہی منہ لا لیا جی، ویکھیا تے گھم کے آواز کنی ودی، آڑے اتنے توتے لگے نے ہارن، یہ کی ہے آواز گھماندے نے، گھوم کے آواز بدھی۔ حضرت عمر نے محراب بھی بنائے، تو ایک محراب دی گل کرنا، نال انہاں دو دو محرابیاں بھی بنائیاں۔ کیا حضرت عمر نے بدعت کی تھی؟ حضرت عمر خلیفہ راشد نے، خلیفہ راشد دا قول تے عمل اگر صحیح حدیث کے خلاف نہ آئے، دین میں دلیل ہوندا ہے، حجت ہوندا ہے، دلیل ہوندا ہے۔ حضرات بات نو اگے چلاواں پھر کہہ دیندے نے دیکھو جی تساں جناب آ جڑیاں، دیکھو جی تساں جڑیاں کاراں تے بساں تے بیندے ہو، اے کاراں تے بساں تے بہنا اے بھی تے نواں کام ہے، نبی پاک علیہ السلام تو ثابت نہیں ہے۔ حضرات تم اے تے غور کرے، آدھے قرآن پاک نے بیان کر دیتا ہے، فرمایا والخیل والبغال والحمیر لترکبوها وزینۃ ویخلق ما لا تعلمون۔ فرمایا اے گھوڑے تے کھچر دے گدے اللہ پاک نے تہاڈی سواری واسطے پیدا کیتے نے، کئی سواریاں اللہ پیدا کرے گا جڑیاں تسی جاندے نہیں۔ جدوں قرآن دی آیت اتری اس ویلے دے نبی پاک تے نبی پاک دے صحابہ انہاں نویاں سواریاں نو جاندے نہیں سن، انہاں سائیکل موٹر سائیکل کار بس ٹرک نو جاندے نہیں سن۔ اللہ جڑیاں نویاں سواریاں آن گیاں انہاں نو کی کرنا ہے، فرمایا لے ترکبوہا، انہاں تے تساں سواری کرنی ہے، انہاں تے تساں سوار ہونا ہے۔ حضرات نویاں سواریاں تے سواری دی اجازت تے قرآن پیا دیندا، اے بدعت کیویں ہو گئی؟ کیوں؟ سواری دین دے نواں کام نہیں، سواری فصل دے وچ نہیں، باہر وٹ بننے تے وے سواری باہر ہے، دین دے اندر نہیں، اور نوی آئے پرانی آئے جائز۔
حضرات پھر سوال کیتا جاندا ہے ویکھو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھو جی بیت اللہ دا غلاف بھی تے نواں اج کل نا سوشل میڈیا تے بڑی پوسٹ چلن رہی سی جی بیت اللہ دا غلاف نواں غلاف دے اوتے جڑیاں آٹا لکھدے نے او نواں سعودیہ اپنا جشن مناوندا ہے او نواں بھائی جڑا سعودیہ جشن مناوندا ہے انہاں چوں کیڑا بندہ کہندا وی اسی دین سمجھ کے منانے ہیں پاکستان 14 اگست مناوندا کیڑا بندہ کہندا سی دین سمجھ کے منانے جھگڑا آوے دین وے نواں کم نویں کم نو دین بنا کے لوکاں سامنے پیش کرنا جھگڑا آوے دنیا داری دیا نویاں چیزاں دا جھگڑا نہیں اختلاف نہیں حضرات جتھوں دا غلاف دی بات اے تے یعنی کسے نے شوشاڑا دیتا ہے کہ بیت اللہ دا غلاف نہیں تانوں او حدیث یاد ہونی ہے فتح مکہ دے موقع تے نبی پاک نے 4 بندیاں دا نام لیا فرمایا کبھی بیت اللہ دے غلاف دے وچ بھی مکے ہون چمٹے ہون پھر بھی مار دے آجے ہن غلاف ہے تے نبی پاک نے نام لیا ہے نا غلاف تے ثابت ہے اے بدعت کتھوں ہو گیا رہا مسئلہ غلاف تے آٹا لکھنیاں غلاف بیت اللہ دا لباس ہے لباس اے میرا تہاڈا لباس ہے لباس نو مزین کرن واسطے بندے اتے مرد اتے ریشم پہننا جائز نہیں لیکن مزین کرن واسطے 4 انگلاں دے برابر ریشم دا ٹکڑا کو لا سکدا لا لے حضرت دا ایک جبہ نہیں سی اے بارڈر ریشم دا لگا سی تے جے تیرے لباس کو مزین کرنا جائز ہے تے بیت اللہ دے لباس کو مزین کرنا ناجائز ہو گیا مزین یہ نہیں چیزاں بدعت بندیاں صرف قوم میں مسگائیڈ کیتا جا رہا ہے حضرات ان بات تے توجہ فرماندے جایا دے میرے دوستاں تے ویراں میں عرض کر دیتا ہے کہ دین دے اندر نویں کم کرنے بدعت نے دین دے اندر کو نواں کم نہیں کرنا جیسا کہ میں پہلا بھی تواڈے سامنے گزارش کر دیتی ہے کہ دین دے اندر نواں کم آ گیا کہ تیسرا دن ہویا یا دوسرا دن ہویا تے فوت بھی ہوئی ہے تے کلاں دا اعلان کر دیتا جاندا ہے میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانہ میں مبارک دے اندر ایک وڈیری اما سی کسی قبیلے نے لونڈی آزاد کر دیتی ہے لونڈی بڑھاپے نو پہنچی ہے نبی پاک کو لائی کلمہ پڑھیا مسلمان ہوئی نبی پاک نے ویکھیا کہ ایدا کوئی سہارا نہیں آپ نے فرمایا تیرا خیمہ مسجد دے ویلا دے نیا مسجد دی اما صفائی کریا کر اما مسجد دی صفائی کریا کر دیئے رات دے ٹائم فوت ہو گئی نبی پاک کرام فرما رہے نے صحابہ نے سوچیا نبی پاک نو کی زحمت دینی ہے نبی پاک دے صحابہ نے رات نو جنازہ پڑھ کے دفنا دیتا میرے پیغمبر نے تیسرے دن پوچھیا ابن ابی شیبہ دے لفظ نے تیسرے دن نبی پاک نے پوچھیا آپ فرماندے نے او بی بی کتھے جے تیسرے دن پوچھیا او بی بی کتھے جے تے کلاں دا ختم ہوندا ہے دوسرے دن دوسرے ہی ہوں نا چلو تیسرے لا لو جے تیسرے دن کلاں دا ختم ہو رہا سی پھر تے نبی پاک نو پتہ سی فوت ہو گئی پوچھن دی لوڑ کی ہے تے جے دوسرے دن سی کیونکہ ہن عام دوسرے دن ہے جے دوسرے دن کلاں دا ختم ہے پھر او بی بی دا ختم دوسرے دن جے تے نبی پاک شامل سن پھر تیسرے دن پوچھن دی لوڑ کی سی کیونکہ ختم رات دے ٹائم میں دن دے ٹائم ہوندا اگر او نبی پاک او دے اندر تشریف فرما سن پھر دن پوچھن دی لوڑ کی سی بی بی کتھے دے تے جے تو کنے نبی پاک نو شامل نہیں کیتا صحابہ کلے کلے کلاں دیاں پھلیاں چھولے کھا گئے پھر تو بڑا گستاخ کوئی نہیں سوال ہے احترام نال ادب نال مینوں دسیا جائے کہ نبی پاک علیہ السلام دیاں 2 بیویاں فوت ہوئیاں آپ دی زندگی دے اندر میرے پیغمبر دیاں 3 بیٹیاں فوت ہوئیاں 3 بیٹے فوت ہوئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کسی دا تیسرے دا ختم دلایا ہوئے کلاں دا 7ویں دا دلایا ہوئے 10ویں دا دلایا ہوئے 40ویں دا دلایا ہوئے سالانہ دلایا ہوئے صحیح سند دے نال
ایک روایت پیش کر دیتی بعض لفظاں دے اندر میں نواز چیما اہل حدیث دا اپنا خادم استان کرا لو اپنی گڈی انعام دے دیاں گا. بھائی جی ایک حدیث لفظ مینوں سودا مہنگا تے نہیں میں تے ایک مہینے پیسے پورے کر لینے ہے کیڑی گل ہے. ایویں مرن دے نے ایم پی ایم دے الیکشناں چ کروڑاں لان دے نے مہینے پورے ہو جاندے نے میں بھی مہینے پورے کر لینے نے. جی اگر کدے ختم دی لب جے دلیل صحیح سند نال تے میں تے اعلان کرنا بھی نواز چیما تیار ہے ختم تے لا لو. اینے پیسے جلسے کتنے دیندے جنہیں ختم چ لبدے نے نالے مگرا بھر کے روٹیاں دا چاول دا بوٹیاں دا گھر لیاواں گا نالے چھولے کٹھے کراں گا. بڑے مہنگے وکن رہے نے پنڈاں دیاں پنڈاں چھولے لبن گے تے جناب میں تے مہینے ڈیڑھ کی گڈی دے پیسے پورے کر رہے مینوں کہڑی مہنگی. پر تہاڈی مہربانی کوئی میرا عالم دین بھرا اللہ واسطے میں بڑا ترسن دیا یار میرا بھی کتے راہ کھلے یار تہاڈی مہربانی ترلے والی گل جی اللہ دا واسطہ جے میرا راہ کھول دیو میں بھی ختمہ میں جاواں کراں میں بھی تقریراں کراں مینوں ختم دینا ہوندا جے بہ کے میرے کو قرآن سن لو مینوں ہوندا جے ختم دینا پر کتے دلیل پیش کر دیو اللہ دے رسول علیہ السلام نے دیتا ہوئے میں بھی دین لگ پاں تے جو نہ نہیں ہے دیتے ختم تے پھر دین میں نویں کام نے بدت دین نو ٹاندی ہے بتی بندے تو اللہ نو نفرت او نبی نو نفرت نبی پاک دے صحابہ نو نفرت. اللہ اکبر. ہن دیکھو بھئی کہ ساڈے بھی کئی آدمی سن شوق ہون لگ پیا اصل کھاندے نے نا وچوں کئی کھا کے آئے ہوندے نے پھر وہ ماردے نے تانا بابیا کھادا ہی کھوا بھی ہن وہ کہندا میں ہے بھی حدیث ہاں تے کھواواں کیویں وہ کہندا چلو ایک وتر لب گیا میں ختم دا نام کوئی نہیں جے لینا تساں آ جانا ہن میں تیسرا دن کوئی نہیں رکھنا میں رکھنا پنجواں دن میں تیجا نہیں کرانا پنجواں کراواں گا چھواں کراواں گا اٹھواں کراواں گا نواں کراواں گا 12واں 13واں کراواں گا. حضرات اہل حدیث نے بھی لوگوں جمع کر لیا جمع کرن تو بعد اہل حدیث کی کہندا ہے میں ختم نہیں دلانا بس فلانے مولوی صاحب آن گے اما فوت ہوئی ابا فوت ہویا بیٹا فوت ہویا ساری برادری نو کٹھیاں کرنا 15-20 دیگا پکاواں گا کٹا ذبح کراں گا اوتھے مولوی صاحب آن گے تقریر کرن گے ماں کرا دیں گے پیو کرا دیں گے چنگے طرح رون گے بھی روان گے بھی اتھرو کیرن گے بھی کران گے بھی تے جناب پوری مجلس ماتم بنا کے جان گے بعد میں دعا ہو جائے گی اما ابا بخشے آ جائے گا ایڈا ہی سوکھا تو کمے میں بخشش واسطے کٹ کرن دیا تے او تو کمے دعا او بدوں واسطے کردے نے او بھی دعا کردے نے جے انہاں دی بد دعا شریعت پہ نواں دعا شریعت پہ نواں کام ہے تیری دعا بھی شریعت پہ نواں کام ہے تیرے درس بھی دین میں نواں کام ہے. نبی علیہ السلام نے 3 دنوں کی مہلت دیتی کیونکہ میت واسطے صرف 2 کٹ نے نماز جنازہ اکثر میں کیا کرنا میت واسطے شریعت کے 2 کٹ نے نماز جنازہ اور قبر تے دعا بس نماز جنازہ قبر تے دعا اس تو علاوہ میت دے نام تے لوکاں نو جمع کرنا پوری شریعت دے وچوں ثابت نہیں جیڑا 3 دن دا پورا سی پانے آ ستر اے 3 دن دی پوری پانے آ حضرات میت دے واسطے نہیں میت دے واسطے نہیں میت واسطے نہیں اے میت دے وارثاں واسطے حدیث دے لفظ سنو سنن نسائی کتاب الجنائز ام حالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آل جعفر ثلاثہ نبی پاک علیہ السلام نے جب حضرت جعفر تیار شہید ہوئے تو حضرت جعفر کے اہل و عیال کے لیے 3 دن کی مہلت دی 3 دن کی کرن لوگ ان کے پاس آئیں 3 دن تک لوگ ان کے پاس آئیں تے آنا کادے واسطے تعزیت کرنی ہے تعزیت
جیسا کہ ابو داؤد دے لفظ نے تعزیت کرنی ہے. تعزیت کیویں کرنی ہے؟ تعزیت دا معنی ہوندا کہ غم نو دور کرنا، صبر تسلی دینا. فوت ہو گیا، اچھا جی تواڈے ابو دنیا تو چلے گئے، انہاں دا اینا ہی ٹائم سی اللہ دے ہاں لکھیا، وہ فوت ہو گئے نے انہاں دا ٹائم ہی اینا سی لکھیا، اللہ نو پیارے ہو گئے، اللہ انہاں دی بخش کرے تے صبر کریا جے صبر نال وائے. ایہو جیاں گلاں کر کے انہاں دے غم نو سائل کرنا. حتیٰ کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماندیاں نے، آپ فرماندیاں نے کہ کئی مرتبہ ایسا ہوندا جدوں میرے خاندان چوں کوئی فوت ہو جاندا تے جیڑا کوئی بی بی یا بندہ زیادہ غم لا لیندا، او غم نال بندے دا دل کمزور ہو جاندا. فرماندیاں نے مانوں تلبینہ پکا کے کھلاندی. تلبینہ جواں دا آٹا، کھجوراں، شہد یہ پکا کے، کیونکہ نبی پاک نے فرمایا دل دے مریضاں واسطے تلبینہ اچھی چیز ہے. فرماندیاں نے میں پکاندی کھواندی تلبینہ، وہ کھاندا، او دا دل جرا مضبوط ہوندا، جدو دل دلیر ہوندا او دا غم کٹ جاندا. آوے شریعت حضرات جڑا 3 دن میں عرض کر رہا کہ 3 دن دی بات ہو رہی ہے. 3 دن دی یہ 3 دن جڑا کٹھے ہونا میت دے واسطے نہیں بلکہ میت دے وارثاں دے واسطے کٹھے ہونا، میت دے وارثاں دے واسطے کٹھے ہونا 3 دن. حضرات دین میں نواں کام نہیں، لیکن لیکن 2 اجتماع تو علاوہ میت واسطے کو کٹھ کرنا شریعت پاک دے وچوں ثابت نہیں. میت واسطے تساں لوگ کٹھیا نہیں کرنا سوائے 2 کٹھاں دے، نماز جنازہ، قبر تے دعا. آ جڑا آ گیا نا جنازہ پڑھیا گیا، سلام پھریا، سلام پھیرن تو بعد آؤ جی سارے نماز توڑ کے کٹھے ہو جاؤ، آؤ جی صفحہ توڑو کٹھے ہو جاؤ، میت واسطے کرو دعا. ہاتھ چوکلی سارے دعا کر. حضرت کتھوں آئی؟ جی ابو داؤد چاہتا ہے، نبی پاک نے فرمایا ہے اذا صلیتم علی المیت فاخلصوا له الدعاء، کہ جدوں تسی دیکھو جی یہ صلیتم ماضی دا سیغہ ہے جی، دا معنی کریں گے جب تم نماز پڑھ چکو جنازے کی تو میت کے لیے دعا کرو. کیسا دال آندے نے، اللہ رحم فرمائے، کیسا دال آندے نے یار، اتنا دا. ہن عام بندے بیچارے نوں پتہ ہی نہیں میت ماضی دا سیگا کی، مضارع دا سیگا کی، تے پھر اصول کی نے، ماضی دا معنی کدو بدلدا ہے، مضارع دا کدو بدلدا ہے. نہیں عام لوگ کہڑے بیچارے سارے گرامر پڑھے نے. اور عام بندہ سوچدا یار لفظ تے ٹھیک نے، حدیث دے لفظ مولوی صاحب پڑھن دے نے، گل تے ٹھیک ہوئی. لیکن اللہ رحم کرے ساری دنیا میں ان پڑھ نہیں، اللہ بھی رحمت نہ پڑے بھی ہیں چوریاں پھڑن والے. حضرات ان بات توجہ کر دے دایا جے صلی تو ماضی دا سیگا، اے دا معنی اے نہیں جب تم نماز جنازہ پڑھ چکو تو میت پر دو، اے نہیں. اے دا کی معنی ہے؟ صلی تو ماضی دا سیگا، اے دے اوتے لفظ آ گیا ہے اذا. اذا اے افعال مدہ ضمن نے، جڑے ساتھی صرف نہ پڑھے نے انہوں معلوم ہو رہا ہے. ہن اے کی کر دے نا، عمل کی ہے اذا جب ماضی کے سیگا پر داخل ہو تو اس کا معنی مستقبل کا کر دیتے ہیں. جیسا کہ اذا جاء نصر اللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ، اے میرے پیغمبر جب آ جائے گی اللہ کی مدد اور فتح. اشارہ کدھر ہے؟ فتح مکہ، کہ جب فتح مکہ ہوئے گا لوگ فوجاں دیا فوجاں تواڈے دین چھان گے. ہن جا ماضی دا سیگا ہے، اذا آیا ماضی دے معنی نو مستقبل بدل دیتا، اصول ہے، گرامر ہے. اسی طرح اذا صلیتم علی المیت،
جب تم میت پر جنازہ پڑھو گے تب فَأَخْلِصُوا لَهُ الدُّعَاء، تو جنازہ میں میت کے لیے خلوص سے دعا کرنا، اے نہیں اللہ اکبر ارے ایک دا وضو پورا نہیں آتے السلام علیکم ورحمۃ اللہ، اے خلوص نہیں، خلوص نہ دعا کرنا، خلوص نہ۔ تو میرے بھائیوں میرے دوستو، چونکہ جمعہ دا وقت بڑا ایک متعین ٹائم ہوتا ہے، میں بلکہ 5-6 منٹ اوپر چلا گیا، گزارش کیتی ہے تھوڑے سامنے آ جڑا مہینہ گزرے ہے ربیع الاول دا، یہ اندر دیکھو نا اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت دی ولادت ہوئی تے نبی پاک اپنی ولادت دا جشن کیویں مناندے سن۔ میں مسلم دی روایت میرے پیغمبر تو پوچھیا گیا حضرت جی تسی سوموار دا روزہ رکھدے ہو؟ فرمایا ہاں ہاں میں دے اندر پیدا ہویا، اے دے اندر میرے تے وحی دا آغاز ہویا، پتہ چلیا نبی پاک اپنی ولادت دی خوشی مناندے سن روزہ رکھ کے، کی کر کے؟ آواز نہیں آئی۔ نبی پاک اپنی ولادت دی میلاد دی خوشی مناندے سن کی عمل کر کے؟ جدو بدعت آئی سنت مک گئی۔ بدعت کی آئی؟ جشن مناؤ، پنگڑے پاؤ، لڑیاں پاؤ۔ ایتکاں تے بڑا عجیب کام ہویا ملتان وچ، تساں ویکھیا نہیں؟ ہاں جی ویکھیا جی نا ایتکاں؟ انا للہ و انا جشن نبی پاک دی ولادت دا تے کم پتہ کی کیتا؟ ایک عورت انہوں سفید لباس پہنا کے او کگرا جیا خوبصورت ننگا سر ننگا منہ چنگا میک اپ کرا کے جلوس میں لین دی حور، کیا اے جی تشبیہ ہے کہ نبی پاک دی ولادت ہے تے حور آ گئی؟ یار اس قدر توہین تے اس قدر گستاخی سوشل میڈیا تے عام چلن رہی ہے، وائرل ہوئی ہے ویڈیو۔ اللہ اکبر اللہ اکبر۔ نبی علیہ السلام نے فرمایا سی ان قریب ایسے لوگ آن گے یطفئون السنت و یعملون بالبدع، سنتاں نو مٹان گے بدعتاں نو جاری کرن گے۔ نبی دی سنت کی ہے خوشی کیویں منانی ہے؟ روزہ رکھ کے، روزہ مٹا دیتا۔ اے جننے جلوسیوں نے نہ ایک بندہ دسو جنہیں روزہ رکھیا ہو، کسے ایک نے رکھیا ہو؟ میں کو 4-5 سال پہلے اکاڑے چو سن گیا سی السلام علیکم حسن جی قاری صاحب میں اکاڑے بولن دیا تو میں ایک امام دے سامنے کھلوتا، اے تے لکھے ہے جشن عید میلاد النبی کی خوشی میں داڑیاں فری منیا جان گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ یہ ہے مسلمان جنہیں دیکھ کر شرمائے یہود۔ یقین جانو انہاں دے فعل نے سانو شرمندہ کر دیتا لوکاں دے سامنے۔ خوشی مناؤ جی نبی پاک نے منائی، تہاڈا طریقہ شریعت نہیں، پیغمبر دا طریقہ شریعت ہے۔ حضرات دو دھور کرے آجے جدو بدعت آوے تے سنت نو میٹا دیندی ہے۔ جشن آ گیا، جلوس آ گیا، پنگڑے آ گئے، ڈھول آ گئے، انہاں نے نبی دی سنت نو فوت کر دیتا۔ انہاں چو کئیاں نو پتہ ہی نہیں کہ نبی دی ولادت تے روزہ رکھی دا۔ کھول کے دیکھ لیا جی، چیک کر لیا جی۔ انہوں نے پوچھا کہ بھائی نبی پاک نے اپنی خوشی کیویں منائی؟ انہوں نے پتہ ہی نہیں، دسیا ہی نہیں، دسنا بھی نہیں۔ اللہ دے بندے ہو، اللہ تو ڈر جو۔ بدعت بندے دے ایمان نو عمل نو تباہ برباد کر دیندی جے۔ سورۃ کہف دی آخری آیتاں جا کے پڑھ لیا جے، ٹائم تھوڑا نہیں تو میں تر پڑھ کے سنا دیندا۔ سورۃ کہف دی آخری آیتاں وچ اللہ نے ایہو گل کہی کہ کئی لوگ عمل کردے نے چنگا سمجھ کے، لیکن چنگا نہیں ہوندا۔ انہاں دے عمل انج ضائع ہون گے، کل قیامت نوں انہاں واسطے ترازو نہیں رکھیا جانا۔ ترازو کدا رکھیے؟ نیکیاں بدیاں ہون تے تولیے، تہاڈی نیکی ہے ہی کوئی نہیں، تولیے کی؟ آمنۃ ناصبہ تصلیٰ نارا حامیہ، قرآن کہہ رہا ہے عمل کر کر کے تھکے ہوں گے، جان گے دوزخ اندر، کیونکہ انہاں دے عمل شریعت دے مطابق نہیں۔ دین اندر نویں کم ہون گے، نویں کم تو اللہ واسطے بچیا جے، اللہ واسطے بچیا جے۔ دین اندر
کوئی نواں کام نہیں کرنا، دین دے اندر کی گل کر رہے ہیں، دین تو باہر دنیا دیا نویاں نویاں سہولتاں اٹھاؤ۔ اللہ مینوں تانوں ساریاں نوں دین حقاں نوں سمجھن دی توفیق دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔